کائنات دے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ احکم الحاکمین کو دعا ہے کہ اللہ تعالی میرا تہاڈا آنا جامعہ مسجد ریاض الجنہ دے اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے جمع ہونا اللہ اپنی بارگاہ اندر قبول اور منظور فرمائے۔ قبولیت دا وقت ہے، دعا کرو یا اللہ ساڈے اندروں جو بیمار نے، ساڈے اعزاء و اقارب اندروں جو بیمار نے، ساڈے دوست و احباب اندروں جو بیمار نے، ساڈے نمازیاں اندروں جو بیمار نے، خاص طور تے شیخ صاحب، سب بیمارانو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ یا اللہ اسی تیرے حاجت مند ضرورت مند بندے ہیں، تو حاجت روائیں مشکل کشائیں۔ اللہ ساڈیاں سب دیاں حاجتاں ضرورتاں مراداں پوریاں فرما۔ یا اللہ میری والدہ محترمہ، والد محترم اور باقی بھی جنہ دے والدین دنیا تو ٹر گئے نے، جو ایمان والے توحید والے جتھے جتھے ستے نے، اللہ تو انہوں نے معاف فرما کے انہوں دی قبرانو جنت دے باغ بنا۔ اج دے جمعۃ المبارک دے خطبے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نافرمان دی سزا اور ادا انجام بیان کرانگا۔ دعائے اللہ احکم الحاکمین قرآن اور حدیث دے دلائل دے اندر و شرح صدرنا الحق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سانو مصطفیٰ دی نافرمانیاں تو بچ کے سنت دے مطابق زندگی گزارن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ساڈے واسطے مقتدا بنا کے بھیجیا، پیشوا بنا کے بھیجیا، رہبر و رہنما بنا کے بھیجیا، مطاع بنا کے بھیجیا، اور ساڈی ڈیوٹی الائی کہ تسی رسول اللہ دی ہر گل مننی ہے، منو عن مننی ہے، بغیر کسے چون چراں دے مننی ہے۔ اللہ دے رسول دی گل دے مقابلے چ کسے دی گل دی کوئی حیثیت نہیں۔ میرے مصطفیٰ دی آمد تو بعد اس دنیا کائنات دے اتے کسے نبی دی نبوت نہیں چل سکتی، کسے امام دی امامت نہیں چل سکتی، کسی قائد دی قیادت نہیں چل سکتی، کسی خطیب دی خطابت نہیں چل سکتی۔ اور اس دنیا دے اندر نظام چلے گا، سکہ چلے گا تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چلے گا۔ اور اگر کوئی شخص یہ سمجھے کہ میں کسے نبی دی گل من کے پرانیاں شریعتاں دے اندروں کسے شریعت تے چل کے کامیاب ہو جاواں، مصطفیٰ دی گل نہ مننا اور کامیابی میرا مقدر بن جائے، رب کعبہ دی قسم ہے ساری دنیا دی من لے، جے مصطفیٰ دی نہیں مننی تے کامیاب ہو سکدا۔ یہ فیصلہ میرا نہیں، یہ رب دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ اکبر اللہ۔ چوتھا پارہ اور سورۃ النساء دی آیت تلاوت کرن دی جو سعادت حاصل کیتی ہے نا، اللہ کریم نے دے اندر یہ مسئلہ بیان فرمایا ہے۔ فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ۔ اللہ پاک نے مسئلہ بیان کر دیتا ہے، فرمایا لوگو جو اللہ دی نافرمانی کرے، او دے رسول دی نافرمانی کرے، وَيَتَعَدَّ حُدُودَهُ اللہ دیاں حدود نو پھلانگ جائے، حدود اللہ نو زیادتی کرے، فرمایا یدخلہ نارن خالدن فیہا، اللہ پاک دا فیصلہ ہے
بندہ ہمیشہ واسطے جہنم دے اندر جائے گا، ہمیشہ واسطے آگ دے اندر داخل ہو جائے گا۔ وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ، اللہ فرماتے ہیں انہوں ذلیل کر دینے والا عذاب ملے گا، رسوا کن عذاب ملے گا۔ اور آنا اللہ پاک نے رسول اللہ دی گل دے مقابلے چ میرا تیرا اختیار ہی کوئی نہیں چھڑیا۔ سورۃ الاحزاب 22واں پارہ فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم۔ کائنات دے لوگوں، کسے ایمان والے واسطے اے جائز ہی نہیں، کسے ایمان والی عورت واسطے اے جائز ہی نہیں، جدو مصطفیٰ فیصلہ فرما دین، جدو میرے نبی کوئی گل ارشاد فرما دین، جدو میرے نبی حکم دے دین وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ۔ رسول اللہ دے فیصلے دے مقابلے چ، اللہ دی گل دے مقابلے چ، اللہ دے رسول دی گل دے مقابلے چ کسے مومن نو اپنا اختیار استعمال کرن دی اجازت ہی نہیں ہے، کوئی اختیار ہی نہیں کسے مومن کو۔ جڑا بندہ ہووے مومن تے آکھے اللہ دے رسول دی گل دے مقابلے چ میں اپنی گل مننا گا، اپنی برادری دی گل مننا گا، اپنے رشتہ داراں دی گل مننا گا، اپنے پیر دی گل مننا گا، اپنے امام دی گل مننا گا، رب کعبہ دی قسم ہے میرے تیرے رب دا فیصلہ اے وے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ کائنات دے لوگوں، تواڈے اندروں کوئی بندہ انی دیر تک مومن بن ہی نہیں سکدا جب تک اللہ دے رسول دے فیصلیاں نو اپنے دلوں تسلیم نہ کرے۔ اور اللہ پاک نے قسم اٹھا کے کیا فلا وربک، محبوبہ تیرے رب دی قسم ہے، مینو تیرا رب ہون دی قسم ہے۔ اللہ نے قسمہ بڑیاں چکیاں نے قرآن اندر، کتے والتین کہہ کے، کتے والزیتون کہہ کے، کتے وطور سینین کہہ کے، کتے وہذا البلد الامین کہہ کے۔ اللہ اکبر اللہ، کتے اللہ پاک نے قسمہ اٹھائیاں، فرمایا والشمسی وضحاہا، سورج دیاں قسمہ، کتے چند دیاں قسمہ، کتے رات دیاں قسمہ، کتے دن دیاں قسمہ۔ اللہ اکبر اللہ، تینوں کتے بھی قرآن اندر نہیں ملے گا کہ اللہ پاک نے اپنے نام دی قسم اٹھائی ہوئے۔ اے او مقام ہے جڑا تیرے سامنے تلاوت کر رہے عوام، ایتھے اللہ نے قسم چکی ہے تے اپنے نام دی چکی ہے، فرمایا فلا وربک، سونیا محبوبہ تیرے رب دی قسم ہے جب تک اے تیرے فیصلیاں نو دلوں نہ من لین مومن نہیں ہو سکدے، کیونکہ اللہ پاک نے اختیار ہی نہیں دیتا۔ وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم، انہاں دا اپنا اختیار ہی کوئی نہیں۔ ومن يعص الله ورسوله، تے سونے انہاں نو اعلان سنا دے جڑا اللہ دی نافرمانی کرے گا، او دے رسول دی نافرمانی کرے گا، فقد ضل ضلالا مبینا، اللہ فرماندے نے پھر ایک کھلا ہی گمراہ ہو گیا ہے۔ یہ گمراہ ہون وچ کوئی شک ہو سکدا؟ مبین کہندے نے واضح، ایسا واضح گمراہ جدے اندر کوئی شک نہیں ہو سکدا۔ تے جڑا اللہ دے رسول دی نافرمانی کرے، اللہ فرماندے نے ضلالم مبینہ، ایک کھلا گمراہ ہے، اے دی گمراہی وچ اور بے ایمانی وچ شک نہیں ہو سکدا۔ اور اگر اس آیت دے شان نزول تے جائیے نا، تے آیت نازل ہوئی ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ دے بارے چ، قریش دی بیٹی ہے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پھپھی دی تھی ہے۔ اللہ دے رسول نے فرمایا کہ زینب دا نکاح زید نال کرنا ہے۔ زید رضی اللہ تعالیٰ واقعہ میں پچھلے جمعے عرض کیتا سی نا کہ غلام سن، اللہ دے رسول نے آزاد کر کے اپنا بیٹا بنا لیا، تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ایک غلامی دی جڑی مہر لگی ہوئی سی انہوں اتارن واسطے، ایک کالک دھون واسطے
سوچیا کہ قریش دی بیٹی ہاشمی لڑکی دے نال زید دا نکاح کر دینا. زینب رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا نا تو چوں چراں کرن لگ پیاں. بھرا بھی انہاں دے سوچن لگ پے کہ وہ زید غلام ہے. ٹھیک ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا بیٹا بنایا ہے, ٹھیک ہے منہ بولا بیٹا ضرور ہے, لیکن غلامی تے غلامی ہوندی ہے. آخر دے متھے تے غلامی دا داغ لگیا ہے. تے ایک غلام دے گھر اندر قریش دی تھی, اونچے خاندان دی, اور خاندان بھی کوئی پاکستان دے خاندانہ وچوں اونچا نہیں. اللہ نے کائنات دے خاندانہ دے اندر سب تو اونچا خاندان بنایا میرے مصطفیٰ دا خاندان قریش. اس خاندان دی بیٹی غلام دے گھر اندر اللہ نے آسمانہ تو قرآن نازل کرتا. وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم. کائنات دے لوگوں سن لو, جدو میرے نبی فیصلہ فرما دیں پھر کسی نو اختیار باقی نہیں رہندا. ہون یہ چون چرا نہیں چلے گی, چونکہ چنانچہ نہیں چلے گا, خاندان نہیں دیکھے جان گے. جدو میرے نبی نے کہہ دیتا ہے تو نکاح ایتھی ہی ہوئے گا. جے نافرمانی کرو گے پھر ایمان والے نہیں رہو گے. اگر ایمان والے رہنا ہے تو پھر مصطفیٰ دی گل مننی پے گی. اللہ اکبر اللہ. تے جے نہیں منو گے, آسمان نہ تو اللہ پاک نے اعلان کر دیتا ہے, فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. کائنات دے لوگوں کن کھول کے سن لو, جو رسول اللہ دی مخالفت کرے گا, جو رسول اللہ دے طریقے نو نہیں اپنائے گا, اللہ دے رسول دی سنت نو نہیں اپنائے گا, رسول اللہ دی نافرمانیاں کرے گا, فرمایا وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ مومنہ دا رستہ چھڑ کے, اطاعت دا رستہ چھڑ کے اللہ دے رسول دی نافرمانیاں کرے گا, نُوَلِّهِ مَا تَوَلَّى جدھر جائے گا اسی نو لے جاواں گے, وَنُصْلِهِ جہنم اسی نو جہنم دا ایندھن بنا دیاں گے. اے دا ٹھکانہ جہنم ہوئے گا. نام اے دا جناب بڑا سونا ہوئے, اپنے آپ نو اسلام دا ٹھیکیدار سمجھدا ہوئے, اپنے آپ نو مومن سمجھدا ہوئے, اے جناب بڑا اچھا اپنے آپ نو مسلمان سمجھدا ہوئے, لیکن رسول اللہ دا نافرمان ہے تے اللہ دا فیصلہ ہے وَنُصْلِهِ جہنم میں نو جہنم دا ایندھن بنا دیاں گا. وَسَاءَتْ مَصِيرًا تے بڑا برا ٹھکانہ جے. آؤ گل نہیں سمجھ لگی تے آؤ نا سورۃ النور دے اندر بھی اللہ پاک نے مسئلہ بیان فرمایا ہے. فرمایا کائنات دے لوگوں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. کائنات دے لوگوں میرے مصطفیٰ دے حکم دیاں مخالفتاں چھڑ دیو, میرے نبی دیاں مخالفتاں چھڑ دیو, میرے نبی دے طریقے دی مخالفت تو بعد آ جاؤ. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ او جڑے میرے مصطفیٰ دی مخالفت کر دینے, میں اللہ چیلنج کر رہا ہاں, میں اللہ ڈرا رہا ہاں, میں اللہ سمجھا رہا ہاں, نصیحت کر رہا ہاں, بعد آ جاؤ, بچ جاؤ, چھڑ دیو میرے نبی دی مخالفت. اللہ اکبر اللہ. آج تے دیکھو نا اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مخالفت کر دیا, ذرا بھی نہیں ڈر دے. اللہ دے رسول دے طریقے نو چھڑ کے اپنی مرضی دے طریقے. اچھا کئیاں نے اللہ پاک سانو سب نو ہدایت عطا فرمائے, انہوں نے اللہ دے رسول دے طریقے دے مقابلے کسی نے کوئی اپنا امام بنا لیا, کسی نے کسی اپنے پیر صاحب نو کھڑا کر لیا اور فرمایا جی اسی تے پیر صاحب دی گل مننی ہے, اسی اپنے امام دی گل مننی ہے. اللہ دے رسول دی گل چھڈی جاندے نے اور اپنے امام اور اپنے پیر, اپنے بڑے, اپنے سادات دی گل منی جاندے نے. اللہ دی قسم, جس طرح میں پہلے عرض کر چکیا ہاں, کائنات دے اندر کوئی امام کوئی پیر او دی کی حیثیت انبیاء دے مقابلے چ. آمینہ دلال نے فرمایا کائنات دے لوگوں لو کان موسیٰ حیاً, اگر موسیٰ علیہ السلام بھی زندہ ہو کے آ جان. اور کدو فرمایا عمر فاروق رضی اللہ تعالیٰ کے دن نا تو رات دے چند اور آنکھ لب گئے کہ مسجد نبی چ لے آ کے پڑھنا شروع کر دیتیاں. تو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بڑا غصہ آیا تے میرے مصطفیٰ دا طریقہ ایسی غصہ آ جاندہ نا تے خاموش ہو جاندے, چہرہ غصے نال سرخ ہو جاندہ, لال پیلا ہو جاندہ,
سمجھن والے سمجھ جاندے کہ نبی پاک نو غصہ آ گیا ہے، کوئی بھی گل تو روک دے نہیں سن میرے مصطفیٰ. ہاں کوئی شریعت دے خلاف کوئی ایسی گل ہوئے تے پھر تے مصطفیٰ علیہ السلام روک دے، لیکن حتی الوسوسہ اللہ دے رسول خاموشی اختیار کر دے، چہرے تو غصے دا پتہ چلتا. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی صلی اللہ علیہ وسلم کیا دیکھا مصطفیٰ دا چہرہ لال پیلا ہویا پیا ہے، بڑا غصہ. اے مزاج شناس سن میرے مصطفیٰ دے، فوراً سمجھ گئے تے سجے کھبے ویکھیا بھی کون ایسا کام کر رہا ہے جہدے تو اللہ دے رسول نو غصہ آیا ہوئے گا. ویکھیا عمر فاروق بیٹھے نے ایک نکر چ جا کے دیکھیا کی کر رہے نے، ویکھیا تورات پڑھ رہے نے. عمر ساکلت کا امو کا، تو ایتھے بیٹھا تورات دے اوراق پڑھ رہے ہیں، تیری ماں تینوں گم پائے، ادھر دیکھ محمد رسول دے چہرے تے غصہ کنا آیا ہے. عمر فاروق دوڑ دے آئے، تورات دے اوراق ایک پاسے رکھ دیتے، آمینہ دے لال دے سامنے آ کے اپنی وفاداری دا اظہار فرما رہے نے. کہندے نے رضیت باللہ ربن، سونے محبوبہ میں اللہ نو اپنا رب من کے راضی ہاں، مینو خوشی ہے کہ میرا رب اللہ ہے، کائنات دا خالق و مالک، رازق داتا، حاجت روا، مشکل کشا، گنج بخش، غوث آدم دستگیر، وہ ساری کائنات دیاں دعاواں سننے والا، التجاواں پوریاں کرنے والا، خالی چولیاں پڑھنے والا، وہ ساری کائنات تو پیدا کرنے والا اللہ میرا رب ہے. مینو یہ تے کوئی پریشانی نہیں، کوئی پشیمانی نہیں، کوئی دکھ نہیں، کوئی شک نہیں، کوئی شکوہ نہیں. میں بڑا ہی خوش ہاں کہ میرا رب کون ہے؟ اللہ وحدہ لا شریک. وبالاسلام دینن، میں اس گل تے بڑا خوش ہاں، میں یہودی نہیں، میں عیسائی نہیں، میں بدھ مت نہیں، میں کسی اور دین دا مننے والا نہیں. مینو خوشی ہے کہ اسلام سب تو کائنات دے اندر اعلیٰ ترین دین ہے، اور اللہ نے مینو اسلام دیتا ہے، مینو توفیق دیتی، میں مسلمان ہاں. اور وبی محمد النبی، حضور میں اس گل تے خوش ہاں میرا نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے تورات دے ورقے تے لب گئے. میں ذرا ویسے ویکھیا کہ تورات دیکھا کی لکھیا، پڑھا تے صحیح، اس واسطے پڑھنا شروع کر دیتا، وگرنہ میرا رب اللہ ہے، میں اے تے راضی ہاں، میرے نبی تسی ہو، میں اس تے راضی ہاں، میرا دین اسلام ہے، میں اس تے راضی ہاں. وفاداری دا اظہار فرما رہے نے. تے آمینہ دلال نے کی فرمایا؟ فرمایا عمر یہ تے تورات دے ورقے نے نا، لو کان موسیٰ حیاً، اگر موسیٰ علیہ السلام بھی زندہ ہو کے آ جان اور تسی مینو چھڑ کے اونا دی پیروی کرو، لَظَلَلْتُمْ عَنْ سَوَاءِ السَّبِيلِ، تسی سدھے رستے تو گمراہ ہو جاؤ گے. رسول اللہ دے مقابلے چ نبی موسیٰ دی گل چل سکدی؟ دعوت فکر دینے ایسے دوستانو جڑے اللہ دے رسول دے مقابلے چ پیرانو لے کے بیٹھے نے، اللہ دے نبی دے امتیاں نو اللہ دے رسول دے مقابلے چ کھڑا کیتا ہے. اماماں نو لے کے بیٹھے نے، اللہ دے رسول دے مقابلے چ انہاں دے امتیاں نو کھڑا کر کے، اور اماماں دی گل مندے نے، پیران دی گل، اور باقاعدہ لکھیا کتاباں دے اندر اللہ دے رسول دی گل ٹھیک ہے، حدیث ٹھیک ہے، لیکن اسی مقلدہ فلاں امام دے، اس واسطے اسی انہاں دی گل مننا گے. قرآن چھڑ دینا ہے، حدیث چھڑ دینی ہے. اللہ اکبر اللہ. تے اپنے پیران دی گل نہیں چھڑنی. آؤ قرآن کی دسدا ہے کل قیامت دا دن ہوئے گا، پیرانو بھی رب بلا لے گا، مریدانو بھی بلا لے گا، امامانو بھی بلا لے گا، اور انہاں دے مقلدین نو بھی بلا لے گا. تے قیامت والے دن پھر انسان کی کہے گا؟ آج جڑے اللہ دے رسول دی گل نہیں نہ ماندے. اللہ اکبر اللہ. سورۃ الاحزاب دی آخری آیتاں فرمایا وَمَا تُقَلَّبُ وُجُوهُمْ فِي النَّارِ، جدو انہاں دے چہرے جہنم دی اگ دے وچ سڑ رہے ہون گے، جہنم دے اگ دے اندر جدو انہاں نو جلایا جا رہا ہوئے گا، انہاں دے چہرے انہوں جدو جہنم دی اگ سلجا رہی ہوئے سلگا رہی ہوئے گی، اور اگ لگی ہوئے گی، جلا رہی ہوئے گی. اللہ اکبر اللہ. پھر کہن گے یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول، کاش اسی اللہ دی گل من دے، اسی رسول اللہ دی گل من دے. وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فازلونا السبیل، کاش اسی اللہ تے دے رسول دی گل مننی ہوندی، اسی تے دنیا چ اللہ دی گل مننی نہیں، رسول اللہ دی گل مننی نہیں. پھر کدیاں من دے رہے ہو؟ یہ کہن گے انا اطعنا سادتنا، اسی اپنے سیداں دیاں گلاں من دے رہے، کسے نو سید صاحب کہہ کے، کسے نو سردار صاحب کہہ کے، کسے نو چودھری صاحب کہہ کے، کسے نو وڈیر
میرا صاحب کہہ کے انہاں دیاں گلاں مندے رہن، وکبراءنا اپنے اکابرین دیاں گلاں مندے رہن، اپنے جناب علماء دیاں گلاں، اپنے اماماں دیاں گلاں۔ اللہ دے رسول دے مقابلے چ اسی اکابرین نو کھڑا کر لیا، اللہ دے رسول دے مقابلے چ اسی سادات نو، سیداں نو، سرداراں نو کھڑا کر لیا۔ ربنا انا اطعنا سادتنا وکبراءنا، یا اللہ اسی اپنے مولویاں دیاں من دے رہے، اپنے پیران دیاں من دے رہے۔ دیکھو دسو ذرا قرآن نے کوئی کسر چھڑی ہے؟ قرآن نے ہر گل کیویں کھول کھول کے بیان کر دیتی ہے۔ اللہ دے رسول دے دور اندر کون پیران نو مندا سی، کون اماماں نو مندا سی؟ اللہ پاک نے الفاظ دیکھو کیسے استعمال کیتے ہیں۔ اج دے دور اندر فرمایا سادتنا و کبراءنا، اسی اپنے سرداراں دی، سادات سید دی جمع، سید یعنی پیر، جنہاں نو پیر بنا کے اللہ دے رسول دی گل دے مقابلے چ جنہاں دی گل مندا رہیا۔ و کبراءنا، کبراء اکابرین نو کہندے نے، اکابر علماء نو کہندے نے، بڑے علماء، بڑے بزرگ، بڑے ائمہ کرام، بڑے جناب لوگ جنہاں نے اللہ دے رسول دے مقابلے چ جنہاں نو اج اسی اکابر بنا لیا ہے۔ فرمایا قیامت والے دن کہن گے یا اللہ اسی سادات تے کبراء دی گل مندے رہے، فاضلون السبیل، یا اللہ انہاں نے سانو سیدھے رستے تو گمراہ کر دیتا۔ پھر کی کہن گے؟ اج جنہ دے پیچھے پیچھے نے، او جنہ دے ہاتھ چومدے نے، جنہ دے پیر چومن تک جاندے نے، جنہ دے مزاراں درباراں تے جا کے اپنی جبین نیاز جھکا دیندے نے، اور اللہ دے مقابلے چ جنہ دے سامنے سجدے کر دیندے نے، قیامت والے دن انہاں دے بارے چ کہن گے اللہ اکبر، کی کہن گے؟ ربنا آتِہم ضعفین من العذاب، یا اللہ انہاں مولویاں نو دوہرا عذاب دے، لعنہم لعنن کبیرا، اللہ انہاں نے سانو گمراہ کر دیتا، سانو قرآن نہیں سنایا، سانو حدیث نہیں سنائی، تیرے نبی دا طریقہ نہیں دسیا، تیرے نبی دی سنت نہیں دسی، اسی تے انہاں کول جاندے رہے ہم، اے سانو اللہ اور رسول دی گل سنان گے، اے اپنی ہی سنان دے رہے، اللہ انہاں تے لعنت بھیج کے انہاں نو دوہرا عذاب دے۔ اللہ اکبر اللہ۔ پھر پیر تے مرید قیامت والے دن کی کہن گے؟ انہاں دے مکالمے کنج ہون گے؟ اللہ دا قرآن مکالمے بیان کردہ ہے۔ قیامت دا دن ہوئے گا اور پیر بھی آ جان گے، مرید بھی آ جان گے۔ وقال الذین اتبعوا لو ان لنا کرۃ فنتبرأ منهم كما تبرؤوا منا، قرآن کہندا ہے استبرأ الذین اتبعوا من الذین اتبعوا، قیامت دا دن ہوئے گا، مولویاں نو لے آندا جائے گا، پیراں نو لے آندا جائے گا، اماماں نو لے آندا جائے گا، انہاں دے مریداں نو، انہاں دے مقتدیاں نو، انہاں دی گل منن والیاں نو بھی لے آندا جائے گا، آمنے سامنے کھڑا کر دیتا جائے گا۔ پیراں نو کیا جائے گا بھئی آ تواڈے مرید سن، تواڈی گل مندے سن۔ اماماں نو کیا جائے گا حضرت صاحب اے تواڈی تقلید کردے سن۔ مولویاں نو کھڑا کر کے پوچھا جائے گا جناب مولوی صاحب اے تواڈے پیچھے چل دے رہے، اے کہندے نے سانو عقل نہیں سی، سانو شعور نہیں سی، اسی تا دین مولویاں کول ہی سیکھنا ہے، اے تواڈے کول سیکھنا دے رہے، دسو تسی کی کیتا؟ استبرأ الذین اتبعوا من الذین اتبعوا، اے جناب اپنا پلو چھڑا لین گے، پیچھے ہو جان گے، انہاں تو بری ہو جان گے، کہن گے یا اللہ ساڈا کوئی قصور نہیں، اسی تے انہاں نو سیدھیاں گلاں دس دے رہے، انہاں نے اپنی مرضی نالی ساڑیاں گلاں دے اندر ہیر پھیر کر لیا، ساڑیاں گلاں اپنی مرضی دے مطابق انہوں جناب مانے تے بنا لین اور پھر ساڑے پیچھے چل دے رہن، سانو تے پتہ بھی نہیں اے ساڑی تقلید کر دے رہنے، سانو تے پتہ ہی نہیں ساڑا انہاں دا کوئی تعلق نہیں ہے، ایسی انہوں نہیں جان دے۔ وَرَاوُ الْعَذَابَ، تے اے مرید سامنے ان عذاب دیکھ رہے ہونگے، وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابِ، اور انہاں دے سارے سبب، انہاں دے سارے وسیلے ختم ہو جان گے، دنیا چ اللہ دی گل تے منی نہیں، رسول اللہ دی گل تے منی نہیں، جڑا وسیلہ سی عذاب تو بچان دا، جو وسیلہ سی جنت وچ لے کے جان دا، وہ وسیلہ تے اپنایا نہیں، بس یہی سوچ دے رہے جی ساڈے پیر صاحب تے بڑی کرنی والے نے، کل قیامت والے دن سانو چھڑا لین گے، اے جناب ساڈا امام چھڑا لے گا، ساڈا بڑا چھڑا لے گا، اسی انج لنگ جان گے انج لنگ جان گے، انہاں نے انہاں نو چھڑان دی بجائے انہاں کولو اپنے پلو ہی چھڑا
نال ہے کہتا یا اللہ جان دے نہیں وتقطعت بهم الاسباب جنہ سہاریاں تے آئے سن او سہارے ٹوٹ جان گے او وسیلے مک جان گے او سب کچھ ختم ہو جائے گا پھر کہن گے وقال الذین اتبعوا او لوگ جڑے دنیا چ انہاں دی پیروی کردے رہن کہن گے لو ان لنا کرتن کاش ایک واری یا اللہ دنیا چ واپس بھیج دے فنتبرأ منهم كما تبرؤوا منا اسی بھی انہاں کولو انجی دنیا وچ جا کے پلو چھڑا لاں گے جویں اج انہاں نے ساڈے کولو پلو چھڑا لیا جویں اج اے سانو بھول گئے نے جویں انہاں نے سانو چھڑ دتا اسی بھی دنیا اندر جا کے انہاں نو چھڑ دیاں گے چھڑ کے کی کرو گے قرآن 14واں پارہ ہے 13واں پارہ ہے اور آخری آیات نے اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدو انہاں نو لیاندا جائے گا پھر اے رو رہے ہون گے چیخ رہے ہون گے چلا رہے ہون گے تے رو رو کے اللہ آگے پیلا کر رہے ہون گے ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وافدتهم هوا وانذر الناس اللہ سانو حکم دے رہے ہیں انہاں لوگاں نو ڈراؤ انہاں اپنی امت والیاں نو ڈراؤ میرے نبی نو حکم دیتا جا رہے ہیں میرے نبی اپنی امت نو سمجھا دیو انہاں نو ڈرا دیو وانذر الناس یوم یاتیہم العذاب او حق تے چلن والے ہو آ جڑے رسول اللہ دی گل نہیں من دے اے جناب رسول اللہ دے مقابلے چ اپنے امام لے کے بیٹھے نے اپنے پیر لے کے بیٹھے نے اپنے درویش لے کے بیٹھے نے انہاں نو سمجھاؤ نا اللہ جی کی سمجھائیے وانذر الناس یوم یاتیہم العذاب جدو قیامت والے دن انہاں دے سامنے عذاب آ جائے گا فیقول الذین ظلموا پھر کہن گے رو رو کے کہن گے ربنا اخرنا الی اجل قریب یا اللہ تھوڑی جی مہلت دے دے تھوڑی جی مہلت دے دے اللہ پوچھن گے کی کرنا ہے کہن گے نجیب دعوتک ونتبع الرسل نجیب دعوتک ونتبع الرسل اور لوگوں ایتا سن کے آج اللہ کو رو کے دے سامنے جھک جاؤ آج اللہ دے رسول دیاں گلاں من لو اللہ دے رسول دی دعوت نو قبول کر لو اللہ دے رسول دی اتباع تے فرما برداری کر لو وگر کل قیامت دا دن ہوئے گا پھر رو رہے ہوں گے چیخ رہے ہوں گے چلا رہے ہوں گے تے کہیں گے اللہ مہلت دے دے اللہ پوچھیں گے کی کرنا ہے نجیب دعوتا کا یا اللہ تیری دعوت نو قبول کریں گے دنیا میں چکواری پیش دے وَنَتَّبِعِ الرُّسُولَ تیرے رسول دی گل مننا گے پہلو غلطی ہو گئی اسی تیرے رسول دی گل نہیں مننی آج انہاں نے ساڑے کلو اپنے پلو چھوڑا لینے جنہاں نو اپنا امام مندے رہے جنہاں نو اپنا مقتدا مندے رہے جنہاں نو رہبر و رہنما مندے رہے جنہاں دے امام اعظم ہون دے نعرے لاندے رہے اور جنہاں دے پیچھے چل دے رہے جنہاں دی جے جے کر دے رہے آج انہاں نے پلو چھڑا رہے نے اللہ دنیا چکواری پیج وَنَتَّبِعِ الرُّسُولَ دنیا جا کے انہاں نو چھڑ کے تیرے رسول دی گل مننا گے پھر دنیا چاہن دا موقع نہیں جے ملنا پھر روئی جاؤ چیخی جاؤ چلائی جاؤ اللہ دی قسم دنیا وچان دا موقع نہیں جے ملے گا اس واسطے آج ٹائم ہے آج سمجھ جاؤ سارے انو چھڑ کے مصطفیٰ دے غلام بن جاؤ مصطفیٰ نال لو لا لو مصطفیٰ نال یاریاں لا لو اپنے نبی دی گل من لو رسول اللہ دی گل نو نہ چھڑو رسول اللہ دی مخالفت نہ کرو اللہ مینو تینو بلا بلا کے بار بار سمجھا رہے ہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ امرے ہی اور جڑے میرے مصطفیٰ دے حکم دی مخالفت کر رہے ہیں باز آ جاؤ ان تصیبہم فتنتن اگر نہیں باز آؤ گے پھر فتنیاں دا شکار ہو جاؤ گے او یصیبہم عذاب علیم یا دردناک عذاب پہنچ جائے گا مفسرین نے سید دی تفسیر وچ لکھے ہیں ان تصیبہم فتنتن دا معنی اے وے جڑا رسول اللہ دی گل نہیں مننے گا او دے تے دنیا اندر اللہ دے عذاب آن گے
فتنیاں تو مراد آزمائشاں تو مراد دنیاوی تکلیفاں دنیاوی مصیبتاں دنیاوی عذاب او یصیبہم عذاب علیم اور جڑا بندہ رسول اللہ دی گل نہیں منے گا انہوں عذاب علیم آئے گا دردناک عذاب تو مراد آخرت دا عذاب تے جہنم دا عذاب میں دا معنی انج کرنا وا جڑا رسول اللہ دی مخالفت کرے گا دی دنیا بھی برباد ہو گئی تے آخرت بھی برباد ہو گئی تو تے میں کی چیزاں اللہ دی قسم میرے نبی دے غلام صحابہ کرام انہاں دے بارے چ سوچیا بھی نہیں جا سکتا کہ میرے مصطفیٰ دی نافرمانی کر دے ہون گے کدے زندگی دے اندر کسی نے جان بوجھ کے اللہ دے رسول دی گل دی نافرمانی کیتی ہوئے گی ایسا تصور بھی ممکن نہیں ہے ہر وقت میرے نبی تھے جان نچھاور کرنے والے جاننا قربان کرنے والے ہر وقت میرے نبی دے اشارہ ابرو تے قربان ہونے واسطے تیار رہنے والے میرے نبی دے ایک ایک اشارے نو منن والے تو تے میں ہو سکنے جڑے چونکے چنانچے جناب فلان صاحب کر کے اللہ دے رسول دی مخالفت کریے میرے نبی دے غلامہ نے کدے بھی جان بوجھ کے ایسا نہیں کیتا کہ میرے نبی دی کوئی گل نہ منی ہوئے میرے نبی دی اطاعت نہ کیتی ہوئے میرے نبی دی مخالفت کیتی ہوئے لیکن کدے زندگی چ بھول کے بھی غلطی کر بین بول کے بھی ایسا معاملہ بن جائے اللہ اللہ آنا ذرا سیرت دیاں کتاباں اٹھا کے دیکھ غزوہ احد دے تذکرے پڑھ کے دیکھ میرے نبی نے غزوہ احد شروع ہون تو پہلو جدو منظر دا جائزہ لیا میدان دا جائزہ لیا ویکھیا جتھے اسی کھڑے ہاں پیچھے ایک ٹیلا ہے او دے اندر ایک درہ ہے اگر وہ درہ خالی چھڑ دیتا ہو سکتا ہے دشمن پیچھوں دی حملہ کر دے وے اللہ دے رسول نے 50 صحابہ نو جڑے بہترین تیر انداز نے بہترین گھڑ سوار نے انہاں دی جنگ وچ بڑی لوڑ ہے لیکن اللہ دے نبی نے انہاں 50 نو جنگ چو باہر کڈ لیا باہر کڈ کے الگ کھڑا کر دیتا لشکر تو اور اس درے دے اندر لے گئے درے تے لے جا کے کھڑا کر دیتا سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ نو انہاں دا امیر مقرر کر دیتا تے آمینہ دلال نے فرمایا او میرے صحابیوں میرے غلاموں اس درے نو نہیں چھڑنا سانو فتح ہوئے یا شکست ہوئے تسی اس سے درے تے رہنا ہے اس جگہ تے رہنا ہے اے جگہ چھڑ کے نہیں جانی اے تھی رہنا ہے تسی اے تھے رہ کے اے دی حفاظت کرنی ہے پچھو دفاع کرنا ہے اللہ دے نبی نے اپنے صحابہ نو نال لے کے جنگ شروع کر دیتی غزوہ احد بپا ہویا اللہ نے اپنے نبی نو نبی دے غلامہ نو فتح عطا فرما دیتی کافر اپنا مال چھڑ کے نس گئے اللہ دے رسول تے نبی پاک دے صحابہ مال غنیمت کٹھا کر رہے ہیں کوئی جناب پچھے پج رہے ہیں غلام بنا رہے ہیں قیدی بنا رہے ہیں مال کٹھا کیتا جا رہے ہیں اے ہن درے تے کھڑے جڑے صحابہ نے اے کہندے نے بھئی اسی جنگ تو بھی پیچھے رہ گئے جہاد تو پیچھے رہ گئے اسی تے جنگ لڑ ہی نہیں سکے اسی تے ایتھے کھڑے رہے ہیں چلو جے اگر جنگ نہیں لڑ سکے ہن اللہ پاک نے فتح عطا فرما دیتی ہے نبی پاک تے نبی دے صحابہ اے مال غنیمت کٹھا کر رہے ہیں اے جناب کافراں دے پیچھے دوڑا لا کے انہاں نو غلام تے قیدی بنا رہے ہیں کیوں نہ اسی بھی جا کے انہاں دا ساتھ دئیے انہاں دی مدد کر رہی ہے ہن تے اللہ نے فتح دے ہی دیتی ہے ہن کدا ڈر ہے جا کے انہاں دے نال مل جائیے کوئی نہ کوئی کم تے کریے کوئی نہ کوئی خدمت تے دئیے نا اسلام واسطے اللہ اکبر اللہ میرے نبی دے 50 غلام جنہاں نو نبی پاک نے کیا سی درہ نہیں چھڑنا فتح ہوئے تاوی نہیں چھڑنا شکست ہوئے تاوی نہیں چھڑنا بھول گئے غلطی ہو گئی اجتہادی غلطی کہہ لو اجتہادی غلطی ہوئی کہ نبی پاک دا اے حکم کہ درہ نہیں چھڑنا بھول گئے درہ چھڑ کے جا کے مال غنیمت چگنا شروع کر دیتا ادھروں خالد بن ولید اجے تک مسلمان نہیں ہوئے ایک کافران دے لشکر دی طرف لڑنے واسطے آئے نے انہوں نے اپنی ٹولی نو نال لیا پہلے بھی 1-2 چکر لا چکے سن انہاں 50 سوارانو کھڑا ویک کے واپس چلے جاندے سن جدو انہوں نے ویکھیا ہن 50 سوار چلے گئے نے اور اے جناب درہ خالی ہو گیا ہے کلے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے امیر مقرر کیتا سی یا 1-2 صحابہ نال کھڑے نے انہوں نے پیچھوں دیا کے حملہ کر دیتا حملہ کیتا اور عبداللہ رضی اللہ عنہ کنہ کو لڑ دے 2-4 منٹ لڑے 10 منٹ لڑے اے بھی شہید ہو گئے صرف اے ہی نہیں بلکہ مسلمان ادھر نمو کر کے مال غنیمت کٹھا کر رہے ہیں انہاں کافرہ نے پیچھوں دی حملہ کر دیتا ہے پیچھوں دی
حملہ ہویا مسلمان اپنے کم وچ مصروف سن انہاں نے پچھوں دی وار کر کے میرے نبی دے 70 صحابہ نو شہید کر دیتا ہے غلام جڑے زخمی پے نے وکھرے نے حمزہ دا لاشا تڑپ رہے ہیں مصعب بن عمیر دا لاشا تڑپ رہے ہیں میرے نبی تے حملہ ہو گیا میرے نبی ایک جگہ تے گر گئے ایک گڑے اندر گر گئے ایک کافر نے برچھی ماری میرے نبی دے چہرے تے میرے نبی دا چہرہ مبارک زخمی ہو گیا خود پایا ہویا سی ایدیاں کڑیاں سن کڑی ٹوٹی تے میرے نبی دے چہرے دے اندر تنس گئی دند مبارک شہید ہو گئے رخسار پھٹ گئے خون رکن دا نام نہیں لے رہا تے آمینہ دلال گڑے وچ ڈگے ہوئے نے فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نا ٹاکیاں ساڑ ساڑ کے میرے نبی دے زخمات خواب پا رہیاں نے سوا پا رہیاں نے تاکہ خون رک جائے خون رکن دا نام نہیں لے رہا ایک پاسے میرے نبی دا حال ہے دوسرے پاسے 70 صحابہ دے لاشے پہنے زخمی تڑپ رہنے زخمی جاننا دے رہنے کسے دا بازو کٹ گیا کسے دی لت کٹ گئی اللہ دی قسم سبب کی بنیا میرے نبی نے کیا سی درہ نہیں چھڑنا درہ نہیں چھڑنا اللہ اکبر اللہ تے آج ذرا تو تے میں غور کر اور نبی دے غلام جنہاں نو اللہ نے معافیہ دتیاں نے جو مرضی کرن انہاں کو اینی کی غلطی ہو گئی نبی پاک نے کیا درہ نہیں چھڑنا درہ چھڑ دیتا تے اتنی بڑی سزا 70 صحابہ دے لاشے تڑپے نے زخمی پہنے آدھا کٹے پہنے حمزہ دا لاشا کٹیا پہ ہاتھ کٹ دیتے بازو کٹ دیتے نک کٹ دیتا کن کٹ دیتے اکھا کٹ دیتیاں زبان کھچ دیتی ہونٹ کٹ دیتے سینہ چیر دیتا سینے جو دل کٹ دیتا جگر کٹ دیتا اور انہوں چبان دی کوشش کی تھی اتنی بڑی صدا صرف اینی کی گل دی ہوئی کہ درہ نہیں سی چھڑنا چھڑ بیٹھے او میرے ویرا آج کنیاں چیزاں نے جڑیاں تینوں میرے نبی نے کہا نہیں چھڑنیاں اسی چھڑ دیتیاں نے آمینہ دلال نے فرمایا ہے قص الشارب واف اللحا داڑھی نو معاف کر دے تو میں داڑھی نو معاف کرنے واسطے تیار نہیں آمینہ دلال نے فرمایا ہے نماز نہیں چھڑنی آج اسی نماز چھڑ دینے ہیں آمینہ دلال نے فرمایا ہے تسی روزہ نہیں چھڑنا روزہ چھڑ دیتا ہے سچ نہیں چھڑنا آج سچ چھڑ دیتا ہے آمینہ دلال نے فرمایا ہے غلط کم نہیں کرنے اللہ دیا نافرمانیاں نہیں کرنیاں حرام نہیں کھانا اسی حلال چھڑ دیتا ہے آج حرام کاروبار جو میرے نبی نے دیتا اسی چھڑ کے بہ گیا اللہ دے رسول دیاں مخالفتاں آسمان کہندہ ہے آسمان دا قرآن کہندہ ہے لوگو ان تصیبہم فتنتن اگر رسول اللہ دی مخالفت کرو گے پھر فتنے آن گے پھر تکلیف آن گیاں پھر عذاب آن گے اور مفسرین لکھ دیں تو مراد کی ہے کہ دنیا دے عذاب دنیا اچ تکلیفاں آج پوری امت دنیا دے اندر ذلیل و خوار ہو گئی ہے آج پوری امت جھلس رہی ہے آج پوری امت کٹ رہی ہے ہندوستان دے اندر دیکھو کس طرح مسلمانوں نو ماریا جا رہا ہے کٹیا جا رہا ہے پہلے اسی کشمیر نو رہندے روندے ساں آج ہندوستان دے اندر گلی گلی دے اندر کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر جا کے مدارس دے اندر جا کے مسلمانوں نو دا قتل عام جاری ہے اور مسلمان جڑے کل تک پاکستان بنن دے حق وچ نہیں سن آج او بھی کہن تے مجبور نے کہ بابا جی محمد علی جناح سچے سن اور علامہ اقبال سچا سی جنہوں نے پاکستان بنایا وہ لوگ سچے سن اسی غلطی دے ساں اسی سمجھا کہ شاید ہندو سانو اپنے نال رہ لین دیں گے لیکن آج بھی اسی ہندوستان دے اندر مسافراں کل بھی مسافراں تو آج مسلمان کھڑے ہو رہے ہیں آج مسلمانوں سمجھ آ رہی ہے اللہ اکبر اللہ تو بہرحال عرض کرنا مقصد ہے کشمیر دیکھ لو فلسطین دیکھ لو شام برما دیکھ لو اور اپنے ملکاں دے حالات دیکھ لو پاکستان دے حالات دیکھ لو اپنے معاشرے دے حالات دیکھ لو کنیاں آزمائشاں کنیاں تکلیفاں کتنے مصائب اور کتنی عذاب اللہ دے ساڑے ہوتے مسلط نے لیکن اسی پھر بھی سمجھن واسطے تیار نہیں آؤ اسی تے تو انہوں دعوت دیندے رہاں گے لوگوں پیرانو چھڑ دیو فقیرانو چھڑ دیو صوفیانو چھڑ دیو درویشانو چھڑ دیو امامانو چھڑ دیو گزارا ہو جائے گا لیکن رب کعبہ دی قسم محمد رسول اللہ نو چھڑیاں گزارا ہو سکتا محمد رسول اللہ دی نافرمانی کر کے اسی نہ دنیا چ کچھ بنا سکنے نہ آخرت وچ دونوں جہانہ چ بربادی بربادی ہے آؤ ہر معاملے چ اللہ دے رسول دے فرما بردار بن جائیے نافرمانی تو بچ جائیے اللہ دے رسول دی حدیث آخر سن لو آمینہ دلال نے فرمایا کہ لوگو میری ساری امت جنت میں جائے گی ساری امت
لیکن وہ بد نصیب نہیں جائے گا جڑا خود جان تو انکار کر دے۔ حضور ایسا کوئی بد نصیب بھی ہو سکتا ہے دنیا جڑا خود کہے میں جنت میں نہیں جانا۔ فرمایا من اطاعنی دخل الجنہ، لوگوں جو میری گل منے گا، میری اطاعت و فرمانبرداری کرے گا جنت میں داخل ہو جائے گا۔ ومن عصانی فقد ابا، جنہیں میری نافرمانی کی تھی انہیں جنت میں جان تو خود انکار کر دیتا۔ اللہ سانو مصطفیٰ دا فرمانبردار بن کے رہن دی توفیق عطا فرما، آمین۔ وما علیہ الا البلاغ المبین۔